میٹھیاں کرامتاں بیان کرتے ہیں، عجیب و غریب کرامت۔ اصل کرامت یہ ہے کہ آستانے تے غافل آوے تے ذاکر بن جائے، سبحان اللہ۔ آستانے تے خدا نہ خواستہ اللہ نہ کرے شرابی آوے تے تائب ہو کے ذاکر بن کے جائے، آستانے تے آوے پہلے حیا نہیں سی اکھاں وچ حیا آ جائے، آستانے تے آوے دل وچ خوف الہی تے عشق رسول پیدا ہو جائے، آستانے تے آوے جدو نہیں سی آیا تے دل کالا سی، جدو اتھوں جاوے تے دل اجلا ہو۔ اصل کرامت یہ ہے، اصل فیض یہ ہے۔ کئی بیلی دکان دی سیل گلی یہ اگے نالو بات دیتے آکھیا ساڈا پیر بڑا کرنی والا، او بھائی اے دنیا کی ہے، ایدہ تے کوئی مقام ہی نہیں۔ حضور فرماتے ہیں لو کانت الدنیا تعدل عند اللہ جناح بعودت ما سقا کافرا منها شربا، اگر اس دنیا دی اللہ دے ہاں مچھر سے پر جتنی بھی قدر ہوتی تے خدا کافر نو پانی دا گھٹ بھی نہ دیتا۔ دنیا دی فراوانی تو عیش و عشرت دی ارزانی دا نا سکون قلب نہیں، سکون قلب محبت الہی دا نا ہے، عشق مصطفیٰ دا نا ہے۔ دل کالے چو کالا نکل جاوے تے دل اجلا ہو جاوے، آپ کے یعنی الحمدللہ اس آستانے تو بلکہ جڑے بھی پیر حق نے انہاں دے آستانے تو اے چیز دی اللہ اکبر۔ دل میلا ہوتا ہے، کہ دے نال میلا ہوتا ہے؟ گناہ نال میلا ہوتا ہے۔ بولو دل کہ دے نال میلا ہوتا ہے؟ سارے بولو دل گناہ نال میلا ہوتا ہے۔ تے ایتھے آن والے نو گناہ دی نفرت سکھائی جائے۔ آقا دا فرمان ہے اتقی المحارم تکن اعبد الناس، فرمایا برے کمہ تو رک جاؤ، بڑے عبادت گزار بڑھ جاؤ گے۔ صرف ہزار بڑھ کے علی تسبیح نہ نہیں بندہ عبادت گزار بڑھتا، صرف لمبے سجدیاں نہ عبادت گزار نہیں بڑھتا۔ آقا دا فرمان ہے برائی چھڑ دیو تسی بڑے عبادت گزار بڑھتا۔ برائی کے خلاف نفرت انہاں دے بابا جان ہے، باب مدینہ العلم، سر چشمہ ولایت مولا علی، پیار نہ بولو سبحان اللہ۔ سیدہ دی بارگاہ میں سیدہ دے دادے دا ذکر ہوئے تو میں کاری کے خوش مولا علی شیر جلی حق دے ولی نبی دے اخی حیدر کرار شیر جرار صاحب ذوالفقار ہاتھ وچ تلوار سامنے لشکر کفار علی دا وار جتھے لگے بیڑا پار ایک ہی جملہ جے یاد کر لیا کہ تو 3 دن ماشاءاللہ کونو علم ایسے ایسے علماء تیار ہیں کہ جنہاں واسطے دنیا دستی بہت نام بر یعنی انٹرنیشنل قسم دے عالم جنہاں دا پاکستان دے چڑیوں علماء وچ نہ ہے وہ آ رہے تسی انشاءاللہ علم و عرفان دی تے بارش ہوئے گی۔ باب مدینہ العلم دا ایک جملہ عید دا دن سونے مولا علی پرانا لباس پائے تے جو دی روٹی پانی نل پہ کھاتے بطول دا شوہر قسیم جنت قسیم قاسم ولایت قاسم ولایت میں سیدہ دے ڈیرے تے میں کہ جملہ بول لگا جہاں ولایت کی بزم سجتی ہے اس کا دولہ علی ہے اور جو علی علی کرے وہی سچا ولی ہے۔ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق مل کے بولو سارے نعرہ حیدری۔ بس 15 منٹ میرا ٹائم سے ختم ہو رہی ہے، بس آخری جملہ میں دے کے بات ختم کرنا چاہنا۔ مولا علی عید والے دن سکی جو دی روٹی پانی میں تناول فرا تے پوچھیا گیا یا علی آج تے عید ہے اعلیٰ لباس پہن لیں گے اچھا کھانا کھا لیں گے، نوجوانوں
پہلی نشست کا ایک جملہ ضرور نال لے کے جانا. مولا علی نے فرمایا اچھے کپڑے پاون دا نا عید نہیں, چنگے کھانے کھاون دا نا عید نہیں. بندہ مومن کو جس دن گناہ نہ ہوئے او دن مومن واسطے عید دا دن ہے. جس دن بندہ کوئی گناہ نہ کرے او دن عید دا دن ہے. تو ایتھے گناہاں تو بچن کی تاکید کیتی جاندی ہے کہ اپنے جسم نو گناہاں تو بچاؤ, اپنی نگاہ نو گناہ تو بچاؤ, اپنی زبان نو گناہ تو بچاؤ, اپنے ہتھاں نو گناہ تو بچاؤ. اللہ اکبر. جدوں اسی اللہ رسول دے حکماں تے اپنے آپ نو گناہاں تو بچاواں گے, یہی تقوی ہے. تقوی دا کی معنی ہے؟ جس تقوی دا بار بار ذکر ہے, ان تتقوا اللہ یجعل لکم فرقانا ویکفر عنکم سیئاتکم ویغفر لکم. اللہ فرماندا ہے تسی تقوی اختیار کرو, تانوں تین انعام ملن گے. حق و باطل وچ فرق کرن دا طریقہ بھی اللہ تانوں دے گا, تواڈے گناہاں نوں بھی معاف کر دے گا اور تواڈی مغفرت بھی فرما دے گا. اے تین تقوی دے انعام ملتے نے. لیکن تقوی ہے کی اپنے آپ نو بچاؤنا. کیا دے تو بچاؤنا؟ نافرمانی تو, گناہ تو بچاؤنا. جیڑا اپنے آپ نو گناہ تو بچا گیا انہوں خدا نے تقوی نصیب کر. اللہ پاک عمل کی توفیق عطا فرمائے. پھر میں قبلہ مبارک پیش کرنا, انتظامیہ واسطے دعا کرنا, اللہ صبر و جزائے خیر عطا فرمائے. اس آستانے دا فیض میرا مالک تا قیام قیامت آباد و شاد رکھے. آمین. ثم